اللہ واسطے ہر دوسرے بندے کو چپ کرو میری گال سنو ہر دوسرے بندے کو چپ کرو میں وہ بچے کی سلامی دے دا پیا جے دا پیو چوتا کاش پا کے آیا عوام درود دے دیے اللہ اس بچے کو پہلوان دے میں وہ سلامی دے دا اکرام پہلوان لڑکا آزم لڑکا کھانے کی سلامی ہے میرا شیر شاباش شاباش شاباش